السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروا فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا سیانے کہندے نے جیڑی ہووے خواب بھڑی ہوندی اس دی تعبیر چنگی کئی پھل کھان وچ ہیں کوڑے پر ہوندی انہاں دی تاثیر چنگی بندیاں وچوں کچھ بندے ہیں چنگے بندیاں وچوں کچھ بندے ہیں اجدے اندروں بھڑے باروں تصویر چنگی چنگا حسنوں جان اے بندے ہووے جڑے بندے دی اخیر چنگی واجب احترام سامعین حضرات، تمام قسم دیاں حمداں ثناواں کبریائیاں بڑائیاں برتریاں اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے جس رب کائنات نے اس ساری دنیا دا انتخاب فرمایا، خود بنایا،
اس تو بعد درود السلام نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس واسطے جو اس کائنات واسطے رہبر رہنما پیشوا مقتدا بن کے تشریف لے آئے، حمد و ثنا اور درود السلام کا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد خالق کائنات کی مقدس کلام قرآن پاک کے 10ویں سپارے سورۃ توبہ دی ایک آیت کا مختصر جہا حصہ میں تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ یہ اندر اللہ پاک اپنے بندیاں دی حوصلہ افزائی کرتے نظر آ رہے ہیں۔ جس طرح کے اسلامی مہینوں کے وچوں جمادی الثانی کا مہینہ گزر رہا ہے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس مہینے کی 22 تاریخ نو اس دنیا تو رحلت فرما کے ہر بندہ اونا دی شان، اونا دی عظمت، اونا دے مقام کو جاندا ہے۔ جدوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی کا تذکرہ آئے گا تقریباً ہر موڑ پہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال نظر آن گے۔ ہجرت کا موقع ہوئے، غار کے اندر پہنچن کا موقع ہوئے، اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مختلف پہلو ایسے کہ جنہ دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سر فہرست نظر آن گے۔ اللہ پاک نے انہاں دی عظمت، انہاں دی شان نو کیوں بلند کیتا ہے؟ بلکہ میں تے انج کہا کرنا کہ اللہ پاک نے مسلمانوں تقوی اور پرہیزگاری کا سبق لین واسطے نمونہ جو اللہ نے سانو سامنے دکھایا وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی ذات ہے کہ جنہ نے زندگی کا بہت سارا حصہ ایمان لے آن تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام کے نال گزاریا، آپ کی تابعداری، آپ کی فرما برداری اندر گزاریا اور اس طرح کا گزاریا کہ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے اللہ کو دعا کی تھی کہ یا اللہ دنیا کے اندر جیڑے بندے نے میرے تے احسان کیتا ہے اللہ میں کوشش کیتی ہے، حد الامکان کوشش کیتی ہے کہ میں او دا بدلہ، او دے احسان دا بدلہ دے دیا، او دا بدلہ چکا دیا، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی ایسی شخصیت ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ ابو بکر کے احسانہ کا بدلہ میں نہیں دے سکتا، اللہ اجر تو آخرت کے اندر عطا کر دیں، اللہ انہیں جڑے میرے تے احسان کیتے نے
ਇਹਦਾ ਬਦਲਾ ਅੱਲਾ ਤੂੰ ਹੀ ਦੇ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਤੂੰ عطا ਕਰ ਦੇ। ਐਸੀ ਸ਼ਖਸੀਅਤ ਹੈ کہ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਬਕ ਰੱਖਿਆ کہ ਲੋਗੋ نبی تو جان قربان کر دیئے تے کیوے، نبی تو مال قربان کیوے کرنا ہے، نبی پاک علیہ السلام کی ذات کو فدا کیوے ہونا ہے، آپ نے حکم کیوے مننے نے، نبی دیاں سنتاں تے عمل کیوے کرنا ہے۔ جتنی بھی زندگی گزری ہے حضرت ابوبکر صدیق دی زندگی ساڈے واسطے ایسا سبق بن گئی کہ رب کائنات نے فرمایا کہ لوگوں جدوں توحید دا معاملہ ہوتا ہے توحید سمجھان واسطے میں نمونہ اپنے نبیاں نو بنانا، جتنے بھی نبی آئے انہوں نے توحید سمجھائی، نمونہ بن کے دکھایا، ہر حال کے اندر ہر معاملے کے اندر اپنے رب نو یاد کیتا، رب دی بندگی کیتی، اللہ دیاں فرما برداریاں کیتیاں نبیاں نے۔ اور جدوں نبی پاک علیہ السلام دی سنت دی واری آئی اللہ نے نمونہ جناب صحابہ نو بنا چھڈیا کہ جناب صحابہ اکرام نے نبی پاک علیہ السلام دیاں تابعداریاں کیویں کیتیاں، آقا دیاں فرما برداریاں کیویں کیتیاں، نبی تو جانا کیویں قربان کیتیاں، نبی تو کیویں قربان ہو گئے۔ انہاں دے اندر سارے فہرست حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کہ جڑے غار دے اندر نے تے اللہ پاک تسلیاں دے رہے نے، نبی پاک دے نال جا رہے نے، آقا دی صلوات و سلام تو جناب اپنا تن من دن قربان کرنے والے ہجرت کی رات کا موقع آیا، ابوبکر صدیق نال جا رہے نے، اللہ پاک نے فرمایا لوگوں اے جدوں غار دی اندر سن اللہ نے انہاں نوں تسلیاں دتیاں، جناب ابوبکر کو رب تسلیاں دے رہا ہے، فرمایا محبوب سونیا انہاں نوں کیا جے گھبرایا جے نہ، رب ساڈے نال ہے، اللہ کی مدد ساڈے نال ہے۔ جدوں بھی پریشانی مسلمان کو بڑھدی ہے مسلمان کا ایمان ہونا چاہیے، مسلمان کا تقوی ہونا چاہیے کہ رب ساڈے نال ہے۔ اے سبق کنے دیتا ہے؟ جناب ابوبکر صدیق دی زندگی تو سبق ملتا ہے کہ لوگوں جدوں بھی پریشانی آئے جناب بھروسہ اللہ پہ رکھنا ہے، جدوں بھی کوئی مصیبت آئے تقوی اپنے رب پہ رکھنا ہے، یقین اپنے رب پہ رکھنا ہے۔ اللہ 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 اگر دیکھیے نا ایک جنگ کا موقع ایسا آیا کہ مسلمان جناب بڑی کوشش کرتے ہیں، مسلمان بڑی ہمت مارتے ہیں، کامیابیاں نہیں ملدیاں پئیاں، کامرانیاں نہیں ملدیاں پئیاں، کچھ بندے پریشان ہو گئے تے نبی پاک علیہ السلام نو کہن لگے سونیا محبوبہ اللہ مدد اپنے بندیاں دی کردا ہے، رب جناب کرم نوازی اپنے بندیاں تے کردا ہے تے رب ساڈی مدد کدوں کرے گا؟ اللہ نے اپنے قرآن دے اندر انہاں لوگاں دا ذکر بیان کردے ہیں، اعلان فرمایا رب دے قرآن کا دوسرا سپارہ ہے، میرا مالک اعلان کر کے کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب۔ اللہ جلال نے فرمایا لوگوں ایک وقت ایسا آیا نبی دے نال نبی دے
صحابہ میں جنگ دیا تیاریاں میں مسلمان کوشش بڑی کرتے پہنے، کامیابیاں نہیں ملتیاں، کامرانیاں نہیں ملتیاں پئیاں۔ کچھ بندے ایسے بھی نے جنہیں جناب نبی پاک کو لوا کے سوال کرتے نے، سونیا محبوبہ اللہ پاک کی مدد کدوں آئے گی؟ کیونکہ رب دا اعلان ہے کہ میں مومنہ دے نال ہاں، رب دا اعلان ہے میں مسلمانہ دے نال ہاں، میرا رب تے ہر مومن دی مدد کردا ہے۔ لیکن سونیا محبوبہ اللہ ساڈی مدد کدوں کرے گا؟ اللہ پاک نے فرمایا اے لوگو اللہ دا قرآن کہہ رہا ہے حتی یقول الرسول والذین آمنوا معه، ایمان والے میرے نبی نو پوچھ دے نے، نبی پاک تے کولوں سوال کر دے نے اللہ دی مدد کدوں آئے گی، رب ساڈیاں مدداں کدوں کرے گا؟ ہن اللہ کا قرآن بولیا فرمایا متا نصر اللہ، اے لوگوں فکر نہ کریا جے، پریشان نہ ہویا جے، تسی آندے ہو اللہ مدد کدوں کرے گا، رب مہربانیاں کدوں کرے گا؟ رب کہندا ہے الا ان نصر اللہ قریب، فکر نہ کریا کرو اللہ تواڈی مدد ضرور کرے گا، رب دی مدد بالکل تواڈے قریب ہے۔ اللہ پاک نے مثالاں بھی دتیاں میں، حوصلہ خور کردے جانا، اے تے مسلماناں دی گل ہے نا، او لوگوں میرے نبی ساری کائنات دے سردار نبی نے جنہاں کو اللہ جنہاں دے نال اللہ نو پیار بڑھائے نا، موقع انج دا بن گیا، پریشانیاں بن گئیاں، جدوں مکے دے اندر اعلان توحید کیتا نا، میرے نبی نے آکھیا لوگو انہاں بتاں دی عبادت چھوڑ دیو نا، ایک رب دے در دے پجاری بن جاؤ۔ کون کہہ رہا ہے؟ نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا نے دیکھیا کوئی جناب لات کا پجاری ہے، کوئی منات کا پجاری ہے، کوئی عزا کا پجاری ہے، مولانا حالی بڑی پیاری گل کر کے آندے نے قبیلے قبیلے کا بت ایک جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا، یہ عزا الہ پہ فدا تھا، اسی طرح در در نیا ایک خدا تھا۔ ہر بندے نے اپنا رب بنایا ہے، ہر بندے نے اپنا الہ بنایا ہے نا، اپنے اپنے رباں دے سامنے سر جھکاندے نے، پر میرے نبی کہندے نے لوگو آؤ میں تانوں دعوت دینا چاہتا ہوں، ایک اللہ دے در دے پجاری بن جاؤ نا، رب دی بندگی کرنے والے بن جاؤ نا۔ اللہ اللہ جدو میرے نبی نے اعلان کیتا نا، کافراں ہوئے گلاں چنگیاں نہیں لگدیاں، لوگو جیڑا اللہ دا مخالف ہووے نا، جیڑا در در دا پجاری ہووے نا، پاویں حجراں دا پجاری ہووے، پاویں شجراں دا پجاری ہووے نا، انہاں نے اللہ دی توحید چنگی نہیں لگدی، توحید والیاں گلاں وی چنگیاں نہیں لگدیاں۔ اللہ اللہ میرے نبی نے ویکھیا نا، کوئی جناب بتاں دا پجاری ہے، کوئی حجراں دا پجاری ہے، کوئی قبراں دا پجاری ہے، اور مولانا خالد مجاہد صاحب گل بڑی پیاری کر کے آتے نے لوگی پوج دے سن پہ قبراں، جدو میرے نبی نے اعلان توحید فرمایا لوگی پوج دے سن پہ قبراں، کئی قبراں کئی شجراں، ان در در دیا پجاریاں، سونا ایک در دے چکانا آیا، کائنات بن کے امام آیا، کائنات سونا
امام آیا، میرے نبی نے اعلان توحید فرمایا۔ مکے دے مشرکاں نوں چنگا نہیں لگا، مکے دے کافراں نوں گلاں چنگیاں نہیں لگیاں، انہاں نے جناب نبی پاک علیہ السلام دے بارے بڑیاں بڑیاں گلاں کیتیاں، تے جدوں ایک جگہ تے رولا پڑ جائے نا، لڑائی بن جائے، وچ سیانے بندے بھی ہوندے نے، کوئی آندا جناب لڑائی چنگی نہیں، کوئی جناب آتا ہے لڑائی کر کے دیکھ لینے ہیں، کوئی جناب کوئی حل کرتا ہے، کوئی حل کرتا ہے۔ نبی پاک علیہ السلام نے جدو ایک اللہ دی توحید دی دعوت دیتی نا، مکے دے لوگاں بھی بڑے حل کڈن دی کوشش کیتی۔ ایک اٹھیا نبی پاک نوں اپنے کول بلایا، کہن لگا سونیا لڑائی اسی نہیں چاہتے، نہیں چاہتے کہ امن خراب ہوئے، نہیں چاہتے کہ فساد ہوئے، اسی نہیں چاہتے خون ریزیاں ہوون۔ میرے نبی نوں کہندا سونیا تو ایک رب دی دعوت دینا، ساڈے کئی خدا نے اس طرح کرنا، اسی رل مل کے جناب رہ لئیے، اسی تھوڑے دن تیرے رب دی عبادت کر لیں گے۔ اے سنو لگی ہے لوگ مشورے دین لگے نے، نبی پاک نوں کہندے نے تو ایک رب دی دعوت دینا، اسی کئی رباں دی دعوت دینے ہاں، تے آپاں نے انج کریے 10 دن ساڈے رباں دی تو عبادت کر لیا کر، 10-12 دن اسی تیرے کلے رب دی عبادت کر لیا کریں گے، رولا مک جاؤ گا۔ اللہ اللہ میرے نبی اونی دیر تک بولتے نہیں جب تک اللہ کا آرڈر نہ آ جائے۔ انہاں پہلا مشورہ یہ دیتا کہ جناب تھوڑے سے دن اسی تیرے رب دی عبادت کر لیں گے، تھوڑے سے دن تو ساڈے رباں دی عبادت کر لیا کر، رولا مک جائے گا، لڑائی مک جائے گی۔ اللہ اللہ میرے نبی اجے خاموش نے، آسمان تو اللہ نے قرآن نازل کر چھڈیا، فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين۔ اللہ تیرا قرآن کتنا پیارا ہے، میرے نبی نے فرمایا لوگو جنہ بتاں دی تسی پوجا کر دے ہو میں انہاں بتاں دی پوجا نہیں کر سکتا، میں غیر اللہ کے سامنے سر نہیں جھکا سکتا، میں غیر اللہ کی عبادت نہیں کر سکتا، میں اللہ کو علاوہ کسی ہوئے کو الہ نہیں سمجھ سکتا۔ یہ میرے نبی نے اعلان فرمایا، اے ہور ایک صلاح ہو رہی ہے، انہاں کیا لو جی نبی پاک روزانہ اللہ دی توحید کا اعلان کر دے رہے، انہاں کیا ایسے مانی گل لینا، انہاں سلامہ کر لیا، میرے نبی نوں قتل کر دیتا جائے یا انہوں چلا وطن کر دیتا جائے یا جناب انہوں جیل اندر بند کر دیتا جائے، یہ مکے دے مشرکان دیاں سلامہ قرآن اتھے بھی بول کے اعلان کر کے کہندا ہے۔ اللہ نے بڑے پیارے انداز کا اعلان فرمایا، اللہ پاک نے فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا، قرآن کا 9واں سپارہ، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللہ واللہ خیر الماکرین۔ انہاں مکے دے مشرکان نے سلامہ کیتیاں، نبی نوں اللہ قتل کر دیتا جائے نا، میرے نبی اپنے گھر دے اندر نے لوگاں نے نبی دے گھر دا محاصرہ کر لیا، اے لوگ کٹھے ہو جاندے نے مکے دے لوگ، پھر جناب عام بندے نہیں چنگے چنگے جوان بندے کٹھے ہو گئے، آندے نے اسی جناب نبی پاک علیہ السلام نو معاذ اللہ قتل ہی کرتے ہیں، اللہ اللہ، لیکن اللہ قرآن اندر کہہ رہے ہیں انہاں چلیاں نو پتہ نہیں
انہاں نے مارن دا فیصلہ کر لیا، میں رب نے بچان دا فیصلہ کر لیا۔ تے جنوں رب بچان تے آئے، جنوں رب بچان تے آئے، کوئی مار سکدا نہیں مار سکتا۔ اللہ اللہ مولانا یزدانی شہید رحمت اللہ علیہ گل بڑی پیاری کریا کرتے سن، آندے سن ڈگ پین تمام تو نہیں مرتے، مردہ رزق دا جدا جے ہریا ہوئے، دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے۔ او یار اللہ جنوں بچان دے آئے نا کوئی نیچے مار سکدا، انہاں سلامہ کرنیاں نبی نو اللہ قتل کر دیتا جائے نا، میرے نبی اپنے گھر دے اندر نے اللہ سونیا اللہ کا آرڈر آیا ہے، میرے سونیا ہجرت کر جاؤ نا، مکہ چھوڑ دے ہو نا۔ میرے نبی جناب نکلن لگے، دروازہ کھولیا، دشمن تلواراں لے کے کھڑے نے، مخالف سامنے کھڑے نے، یا اللہ دشمن سامنے نے۔ اللہ فرماتے نے سونیا محبوبا اللہ تے توکل رکھو نا، باہر نکلو نا۔ میرے نبی باہر نکلے نا، انہوں دے بچوں نکل آتے نے، میرے آقا باہر نکل کے، میں جناب واقعہ سنانا مقصد نہیں، میں اپنی گل دے آواں۔ میرے نبی اتھوں باہر نکلے نا، سدھے جا کے جناب صدیق دا دروازہ کھڑکایا۔ ابو بکر صدیق کو ہستی ہے نا جنہوں نے محبت کی انتہا کر دیتی ہے، نبی تو سب کچھ قربان کر چھڑے آئے، دروازہ میرے ابو بکر دا کھڑکایا۔ نبی پاک کو ابو بکر نے دیکھا، سونیا حکم کرو نا، میرے نبی آندے نے ہجرت کر جانا ہے، ہجرت کر جانی ہے، مکہ چھوڑ دینا ہے۔ ابو بکر نے نہیں آکھیا سونیا بچا کیے کیوں مکہ چھڑیے، ابو بکر نے نہیں آکھیا سونیا رات بڑی ہے صبح چلے جاواں گے، ابو بکر نے نہیں آکھیا کہ محبوب سونیا اسی انہاں نال صلاح کر لئیے نا، اسی انہاں نال گل کر لئیے نا۔ میرے ابو بکر نے نہیں جے آکھیا، بلکہ میرے نبی کہہ رہے نے، میرے آقا کہہ رہے نے، اللہ والے نے ترجمہ بڑا پیارا کیتا، نبی کہہ رہے نے کر یار صدیق تیاری، ساڈی اصلاں تو ہے یاری۔ نبی پاک ابو بکر نو کہہ رہے نے چل چلیے نا، تیاری کرے ہجرت واسطے جانا ہے، کر یار صدیق تیاری، ساڈی اصلاں تو ہے یاری، ہجرت دی منزل پاری، ساڈی اصلاں تو ہے یاری۔ اللہ اللہ ابو بکر کہہ رہے نے میری حاضر آقا جام کر جند تیرے تو قربان، میرے بس وچ نہیں انکاری، ساڈی اصلاں تو ہے یاری، کر یار صدیق تیاری، ساڈی اصلاں تو ہے یاری۔ نبی پاک دے نال چارے نے اللہ اللہ چلدے پیر سج گئے، پیر سج گئے نے، کیوں سج گئے پیر میں تیرے، اللہ اللہ نبی پاک کہہ رہے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام کہہ رہے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو بکر چل چلیے نا، اج آپ ہجرت کرنی ہے نا، اج ہجرت کر کے جانا ہے۔ ابو بکر آندے نے سونیا محبوبا میری چار بھی حاضر ہے، نبی پاک دے نال جائے نے، اللہ اللہ غار سور تے چلے جاندے نے، لوگوں کدیوں منظر دیکھ کے آیا کرو نا، یار کدیوں وہ جگہ دیکھو نا، اللہ کو دعا ہے اللہ سانو سارے کو جگہ دی حاضری نصیب فرمائے۔ یقین کرو میں الحمدللہ دیکھ کے آیا جگہ، بڑھ کے اس پہاڑی تے چڑھے، خالی بندہ چڑھے نا تے وہ بس ہو جاتی ہے،
2.5-3 घंटे सानू लगे उत्ते जान वास्ते। लेकिन यकीन करो जदों मैं पहाड़ी चढ़िया ना ते मेरे बार बार ज़हन च आंदा सी कि साडे कोल वैसे नहीं चढ़िया जाता। अबू बकर का हौसला देखो जरा सोने कंधियां ते चुके एडी उच्ची पहाड़ी ते चढ़ गया, एडा उच्ची बुलंदी ते ले गया। ये ईमानी जज्बा है, ये ईमान का जज्बा है अबू बकर सिद्दीक दा रज़ी अल्लाह तआला नो। ऐसा ईमान है अबू बकर मेरे नबी नू मोढियां ते चुके आए ना, ये जनाब काफर मंदिर लगे हुए ने। मौका इहो जिहा आया ये भी पहाड़ी ते चढ़ जाते ने। इधरों जनाब अबू बकर परेशान ने, सोने मैं गुमा हुण की बनेगा। अल्लाह पाक ने अपना कुरान नाज़िल करके फरमाया इल्ला तंसुरू फक़द नज़रहुल्लाह इज़ अख़रजहु अल्लज़ीना कफ़रू सानिय इस्नैन इज़ हुमा फिल गार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। सारा वाकया सुनाने का मकसद है अल्लाह जनाब अबू बकर दे बारे कुरान नाज़िल कर रहे हैं। मेरा रब कह रहे हैं मेरे नबी जी अबू बकर को कह दे आजे ना परेशान होवो ना फिक्रमंद होवो, अल्लाह साडे नाल है, अल्लाह साडे नाल है। अल्लाह अल्लाह ऐ जनाब मेरे आका दी सलाम। हालांकि अबू बकर नु ना फिक्र सिर्फ यही है कि नबी पाक अलैहि सलाम दे दुश्मन ने किते नबी पाक दा नुकसान ना करन, नबी पाक अलैहि सलाम नु कुछ ना कहन। परेशानी यही है। लेकिन नबी पाक अलैहि सलाम अजे खामोश ने। अल्लाह दे आसमान को कुरान नाज़िल करके फरमाया महबूबा इन्हां नू कह दियो परेशान ना होया जे, अल्लाह साडे नाल है। और नबी पाक अलैहि सलाम नाल मिसाला दे दे के समझा रहे ने। किवें फरमाया अबू बकर परेशान नहीं होना, अल्लाह साडे नाल है। ये सारी उम्मत नू सबक है कि जदों भी परेशानी आए ना उदों घबराना नहीं। ये कोई कहना है कि मेरा अल्लाह मेरे नाल है। ते जिहदा तवक्कल हो जाए ना कि मेरा रब मेरे नाल है, यकीन करो ओदा जिंदगी अंदर कोई नुकसान हो सकता नहीं हो सकता। क्यों नहीं हो सकता? ऐ देखो जनाबे मूसा अलैहिस्सलाम ने अपनी कौम को लेके निकले ने। अल्लाह अल्लाह निकले, कौम ने आखिया मूसा नबी जी सानू पानी चाहिए। अल्लाह ने ऐलान कर किया कुरान के अंदर। अल्लाह पाक ने फरमाया वज़ल्ललना अलैकुमुल गमामा व अंज़लना अलैकुमुल मन्ना वस्सलवा। मूसा नबी दी कौम ने आखिया सानू पानी चाहिए। अल्लाह पाक ने पानी नाज़िल कर दिता। खाना मंगया, रब ने उन्होंने खाना भी दे छड़े आए। अल्लाह नाल जा रहे ने मूसा नबी दे कौम दे लोग जा रहे ने। आंदे ने मूसा नबी जी अगे दरिया आगे आए, पीछे साडे फौजां लगियां ने, केड़े पासे जाइए? जनाब मूसा नबी कहते ने इन्ना माइया रब्बी सयहदी। मेरी कौम दे लोगों ना परेशान हो, साडा रब साडे नाल है, साडा रब साडे। परेशान नहीं होना, औखा वेला आ जाए ना यही कहना कि मेरा रब मेरे नाल है, मैनू कोई परेशान। वक्त जनाब बदलता रहता है, दिन चंगे मारे आउंदे जांदे रहते ने। लेकिन मोमन बंदा की है? मोमन बंदा कौन है? जेड़ा अल्लाह ते तवक्कल रखदा है, अल्लाह ते तवक्कल रखदा है। जनाब अबू बकर नु मेरे नबी कह रहे ने ये मेरे सिद्दीक ना परेशान होया जे। इन्नल्लाह माना
فکر نہ کریا جے رب ساڈے نال ہے جڑے بندے دا توکل اللہ تے ہو جاندا ہے نا او ذرا قرآن دا ہور مقام نوٹ کرنا قرآن دا 24واں سپارہ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. اللہ کہہ رہے ہیں جڑے لوگ کہندے ہیں نا کہ ساڈا رب ساڈے بولو یار ساڈا رب ساڈے تقوی رب تے رکھ لیندے پریشانی آوے نا ایویں سر تے باواں نہیں رکھ دے کدی ادھر چلے گئے پریشانی دا حل کراؤ کدی ادھر چلے گئے کدی بابیاں کول کدی جناب قبراں تے کدی مزاراں تے